ایہہ دیکھو گائز، ایہہ ساڈا اوہی اے بندہ، پچھانیا جے تسیں؟ ایہہ 3 مہینے پہلے جیہڑا ویاہ کیتا سی۔ جیہنے 3 مہینے پہلے 300 بندہ لین گیا سی، لے کے گیا سی۔ اج 3 مہینے بعد اٹھ نو بندے چھوڑن آئے۔ چھوڑن آئے اج۔ تے ایہہ بندہ ساڈا بہت خوش اے بھائی۔ ہیں بھائی؟ ایہہ اودوں سربالا وی ایہی بنیا سی نا؟ نہیں، نہیں، ایہہ سی۔ ہیں؟ سربالا کون سی؟ ایہہ سی؟ توں سی؟ کون سی سربالا؟ توں ہن تاں چاچی دے نال، فیر ہن توں ای بیٹھا ایں۔ ہیں؟ چلو بھائی۔ چاچی لین وی توں ای گیا اے، ہن چاچے نوں مگروں لاہن وی توں ای آیا۔ کینوں؟ توں نہیں سی نال؟ Bye bye. ساڈی گڈی وی میرے خیال لیٹ سی اج، 8 وجے the time سی تے لیکن 8:15 ہو گئے، گڈی انٹر ہو رہی اڈے دے وچ۔ تے باقی ساڈے دو مہمان جان والے تے دو چھڈن والے آ کھڑے ہوئے سامنے۔ تے چند شہزادہ مسات میرے نال کھلوتا گپ شپ لا رہیا، کیونکہ دلاں دا جانی نہیں ہویا۔ فیر کئیاں لوکاں نے فیر کہنا کہ بار بار دلاں دا جانی پتا نہیں کیوں کہندا۔ گڈی ساڈی پہنچ گئی ماشاءاللہ، اللہ خیر کرے۔ ایہناں نوں بٹھانے آں گڈی دے وچ۔ گڈی ہو رہی سدھی پدھری۔ سامان کر رہے آں شفٹ ایہناں دا، مہماناں دا۔ سامان سارا آ گیا ایہناں دا۔ صحیح، تن بندے پنج آئٹم۔ اللہ خیر کرے جی۔ اللہ پاک سب مسلماناں نوں اپنی امان دے وچ خیر خیریت نال پہنچاوے اپنی اپنی منزل تے۔ ڈگیاں دیکھو ایہناں گڈیاں دیاں۔ ہاں، آیا نہیں اجے کوئی؟ وڑ جا۔ نہیں، نہیں، توں آپ وچ وڑ جا۔ اوہ ویسے نمبر لکھ رہے ہونے بس۔ ایان، معاذ ادھر آ جاؤ۔ ایہدے چ کھان پین دا سامان۔ ہاں جی۔ ہاں، فوجی صاحب نوں دے رہے کرایہ کار دا۔ گھر دی گل۔ ہاں۔ 3000 کہ 300؟ فوجی صاحب، پیسیاں دا ناں سن کے پہلے تھلے ڈگن لگ پئے، تسیں ہور کی لینے؟ لگدا ودھ ہو گئے نیں۔ کی کہیا، کی کہیا؟ میں میری برات واسطے ایڈوانس بکنگ۔ بہت جلدی اے تینوں، بہت جلدی اے۔ ایہہ ملنا چاہیدا۔ آہ ساڈا گونگلو آ گیا۔ گونگلو۔ اچھا، ماشاءاللہ، صحت وی چنگی تے نال کھان پین دا سامان فیر وی رکھیا جے۔ مچھلی، مچھلی۔ ہائی شاباش، ہیں؟ پہلوان، مچھی کلے کلے کھا جانی۔ چل یار، سانوں مچھی نہ کھوائی، لیکن مل تاں لے یار۔ چلو۔ چل مسات۔ منیا، منیا، جی جی، جی جی۔ کیا بات۔ ملنا نہیں؟ میرے چاچو سے مل تو لو۔ میرے۔ تیرے میرے ہر جگہ تے ہوندے نیں۔ ٹینشن نہیں لینی۔ چلو جی۔ چلو۔ کوئی صاحب، میرے خیال کار تے گئے۔ چل یار، میں ایہناں نوں چھڈ کے آواں۔ نو اے۔ 9، 10 اے۔ ایہہ اے 9، 10۔ ایتھے بیٹھو 9، 10 تے۔ دوسری کیہڑی؟ 13؟ 9، 10 تے 13؟ ہاں جی، 13 اے۔ ایہی اے 13۔ ہاں، اوہ 13، لیکن ایہدی لائٹ نہیں چل رہی۔ ہاں۔ پہلوان، ٹھیک اے، کی نام کی اے تیرا؟ احمد۔ اوتھے دل لا کے کم کرنا، پریشان نہیں ہونا، ٹھیک اے نا؟ ٹھیک اے سر، اللہ خیر کرے۔ ٹھیک اے نا سر؟ اوکے۔ ہاں؟ ایویں کر دو چاچو۔ ایویں بول دے۔ فیر بول دو۔ اگے لیا، اگے لیا، اگے لیا، اگے لیا۔ چلو معاذ، بائے بائے کر دو، انکل کو بائے بائے کر دو۔ او چلو بائے بائے ہو گیا بھیا، شاباش۔ چلو جی، اللہ خیر کرے جی۔ مہماناں کیتا روانہ گڈی تے، ساڈی کار وی آ گئی، اسیں اپنی بہنے کار دے وچ۔ واپسی۔ واپسی دی ہن۔ واپسی دیاں تیاریاں گھر والی سائیڈ تے۔ ہاں، انشاءاللہ جی۔ ہاں جی۔ میں کہیا یار، روانہ کرا کے تے عجیب جیہا نہیں لگ رہیا؟ تے اسیں روانہ کرا رہے آں، ساڈی ایہہ حالت اے، جیہڑے جا رہے اوہناں دی کی کیفیت ہوئے گی؟ اچھا، ہن روزی کمانی نا۔ بالکل۔ آئے آں تے گڈی بھری بھری لگن ڈئی تے ہن جان ڈئے واپس آ جاؤ یار، کلے کلے جان ڈئے، رونق جیہی ہے ای نہیں گڈی دے وچ۔ گڈی تے جیہڑے گھروں جا رہے۔ ہاں، بالکل۔ چلو جی، اللہ پاک خیر خیریت نال۔ بالکل جی، دعا۔ بالکل۔ اللہ پاک سب مسلماناں نوں وی اپنی حفظ و امان دے وچ اپنی اپنی منزل تے پہنچاوے۔ اسیں وی مسافر آں، ہر بندے سارے مسافر نیں جی۔ ایہہ زندگی وی اک مسافر خانہ جی۔ بالکل۔ ایہہ وی، بس، اللہ پاک سب نوں اپنی امان چ رکھے۔ ہن اسیں اپنی جدھروں آئے ساں واپس اپنے گھر دی طرف روانہ۔ اللہ خیر کرے جی۔ ایہہ گائز، سامنے ایہہ لگا ہویا بیل، ایہہ پہلے ساڈے ایتھے لیے دی مشہور ہوندا سی گھوڑا چوک، تے ہن ایہناں نے نا سسٹم کر دتا چینج گھوڑے توں، ہن ایہہ ہو گیا جی بیل چوک۔ ایہہ ہن پتہ نہیں فوجی صاحب ایہدی کی ہسٹری، کوئی پتہ جے کیوں ایہہ چینج کیتا ایہناں نے؟ ایہہ جی چوہدری اشفاق ہے۔ چوہدری اشفاق، ایہناں دے والد میرے خیال گڈا چلاندے ہوندے سی نا۔ ہاں، ہاں۔ جیویں بیل ریڑھا، ہاں، ہاں۔ پرانے زمانے چ گڈا جیہڑا کہیا جاندا۔ صحیح، صحیح۔ ایہہ اس بیس تے میرے خیال ہے، نالے اک، ایہنوں روایت کہیا جاوے یا ثقافت کہیا جاوے ساڈے علاقے چ۔ صحیح، صحیح۔ ٹھیک ہے، اس بیس تے کیتا گیا، گھوڑا چوک چینج کیتا گیا، اگے قائد کالونی چلا گیا۔ ہاں، ہاں۔ اچھا، گھوڑا وی ہے۔ ہاں، اوہ نیو گھوڑا چوک بن گیا۔ ہاں، ہاں۔ نرس ڈاکٹر آ گیا ہاسپٹل۔ صحیح، صحیح۔ تے ایہنوں بیل چوک دا نام دتا گیا۔ کیونکہ اس دی وجہ ایہہ وی ہے نا کہ ساڈا جیہڑا علاقہ ہے، جتھے اسیں رہنے آں لیہ، ایہہ تقریباً زرخیز علاقہ ہے، آباد علاقہ ہے، رقبہ یعنی کہ کھیت وغیرہ ہے نیں۔ تے کسان دے حوالے نال وی کہیا جاوے تے ایہہ اک بری چیز نہیں ہوئے گی، غلط چیز نہیں ہوئے گی کہ جیہڑا ایہہ بیل چوک نوں بنایا گیا کہ ثقافت نوں زندہ رکھن واسطے یا اک ثقافت دی نشاندہی واسطے، ایہہ وی وجہ ہو سکدی ہے۔ باقی واللہ اعلم کہ بھئی ہن قانون دی کتاب جیہڑے ہے نیں، قانون پڑھن والے یا جانن والے جنہاں نے بنایا، اوہناں دی کی سوچ سی۔ ایہہ ساڈے اپنے آئیڈیا نیں کہ بھئی ہو سکدا کہ شاید ایہہ کسان دوست دی وجہ توں وی کیتا گیا ہووے، یا واللہ اعلم فیر کوئی وی وجہ ہو سکدی، لیکن ثقافت وی کہیا جا سکدا، کوئی غلط چیز نہیں ہے۔ اچھا، اس روڈ دی وی نا فوجی صاحب بڑے عرصے بعد سنی گئی ہے نا؟ ہاں۔ تے بڑا عرصہ مطلب۔ نیکسٹ کانٹریکٹ بہت لمبا ہے۔ ہاں، ہاں۔ اللہ تعالیٰ ایہناں نوں حیات دے۔ صحیح۔ ایہہ گیلانی موڑ لالہ زار چک نمبر 133 توں لے کے، گیلانی موڑ لالہ زار چک نمبر 133 توں لے کے شور کوٹ تک۔ اچھا، شور کوٹ تک۔ شور کوٹ تک ٹوٹل جیہڑا ساڈا ایہہ چوبارہ روڈ جیہڑا ذلیل ہویا پیا، خراب ہویا پیا۔ ہاں۔ ایہہ اللہ خیر کرے سیٹ ہو جائے گا، لیکن کوئی پتہ نہیں کدوں تک، کانٹریکٹ زیر نظر چل رہے۔ ہاں۔ کیونکہ ایہہ روڈ جیہڑا ہن نا بنیا، ڈبل روڈ ہو گیا، روڈ وی ماشاءاللہ زبردست کارپیٹ روڈ بنیا تے پتہ ای نہیں چلدا، منٹاں سیکنڈاں چ بندہ پہنچ جاندا۔ تے ایہہ ساڈا جیہڑا سٹاپ اے، اوس سٹاپ توں بس میں چند قدم پچھے تک ایہہ روڈ بنیا ہویا، اوس تک فیر اجے تک نہیں بنیا۔ بس فیر کوئی حکومتاں چینج ہو گئیاں، کوئی معاملات فیر اگے پچھے، لیکن انشاءاللہ اللہ خیر کرے، اوہ وی بن جائے گا کدی نہ اک نہ اک دن۔ فیر اللہ پاک خیر کرے۔ ہاں، مسات باہر نکل گیا۔ چل بھئی فیر ایان، شام لو۔ ایہہ ہے جی محمد معاذ اور ایان۔ ماشاءاللہ۔ چلو۔ ہاں، ٹھیک ہے مسیرا فیر۔ ٹھیک ہو گیا مسیرا جی، اللہ خیر کرے۔ نئی زندگی تے ملاقات باقی۔ انشاءاللہ، انشاءاللہ۔ باقی کرتے رہیں۔ اوکے، اجازت۔ ہاں، انشاءاللہ۔ بچے پچھے ہونے، اکلے خیال کریں بس۔ ہاں، ٹھیک ہو گیا۔ Okay, bye bye. چلو جی، ایہہ ہے جی میرا سٹاپ جتھے میں رہنا۔ تے ہن جانے آں خالہ ہوراں دے گھر، مطلب اپنا گھر وی میرا ایدھر ای اے، نال ای اے۔ تے خالہ ہوراں دا وی گھر اے ایتھے۔ ہن رات اوتھے سٹے کرنے آں، فیر صبح انشاءاللہ اللہ خیر کرے رحیم یار خان دی واپسی۔ اور ایہدے نال ای فیر سانوں اجازت۔ امید کردا کہ تہانوں ویڈیو اچھی لگی ہووے گی۔ ویڈیو اچھی لگی ہووے تے ویڈیو نوں لائک کر دیا کرو، اک پیارا جیہا کمنٹس کر دیا کرو۔ ملدے آں نیکسٹ کسے اچھی ویڈیو دے نال، تب تک اپنا خیال رکھو۔ اللہ حافظ۔